ظلم تے ظلم ہی ریا آخر صبر اتے میزان دے تل گیا پلن والا محمد دی گودی اندر خاطر حق دی دنیا تے رل گیا اس دا دین کیے تے ایمان کیے جڑا سبق حسین دا بھل گیا آمر خال مظلومہ دا لکھن لگیاں نوکے قلم وچوں خون ڈل گیا انہاں کام ارادے گئے ویریاں دے پر ارادہ نہ ہویا ناکام تیرا جس نو پھر مڑ تو نے بقا بخشی ہے ممنون اے مذہب اسلام تیرا نہیں تحیل دی ارگس رسائی اتھے اتنا اعلیٰ تے عرفہ مقام تیرا کلمہ گو آمر جو بھی وچ دنیا یا حسین ہے ادنا غلام تیرا باطل دے آقام جرار اگے سر ننگیوں نہ ہویا سر کٹ گیا قدم اٹھیا جو پیچھے نہ پھر اٹیا رائے حق تے پکائی ڈٹ گیا آلے امت دے ویک کے جذبیاں نو پیچھے ہٹن والا آپے ہٹ گیا آمر بطور تن سید قربان کر کے کفر و شرک نو جڑ تھی پٹ گیا ابتدا جس دی سی ابراہیم کیتی کربل وچ اس دی تکمیل ہو گئی لگی حق دی چوٹ نکاریاں تے کفر و شرک دی ہستی علیلی ہو گئی بڑی مدت تھی دل بےتاب وچ سی اتھے آرزو پوری خلیلی ہو گئی آمر جیڑی قربانی شبیر دتی تے پسند او رب جلیلی ہو گئی آفرین قربانیاں تیریاں تو پھر زندہ کر دسیا اسلام واہ واہ مشرق مغرب شمال جنوب توڑی گیا حق دا پہنچ پیغام واہ واہ با آواز بلند حسین حق دا با آواز بلند حسین حق دا نوکے نیزے چڑھ پڑیا کلام واہ واہ کل کائنات اے آمر تسلیم کر دی واہ حسین ہے تیرا انجام واہ واہ صبر تے صبری ریا آخر ظلم دی حد تک پہنچ گیا سر نظرانہ نواسا رسول دے کے تے مقام الحد تک پہنچ گیا سی اعزاز جو کل قربانیاں دا او تے حیدری جد تک پہنچ گیا دو جگ دیاں آمر لانتاں دا سلا شمر مرتد تک پہنچ گیا سلا شمر مرتد تک پہنچ گیا